الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال سب پڑھی: الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. گونج پا دوں: الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. کملی والے دی سب آل کربل دے وچ کملی والے دی سب آل کربل دے وچ لکھیاں ازلی تحریراں دے کم آ گئی. مٹی کربل دی خاکیں شفا بن گئی. جد تو روشن ضمیرات کم آ گئی. کملی والے دی سب آل کربل دے وچ لکھیاں ازلی تحریراں دے کم آ گئی. شام والے سی ٹریا جدوں قافلہ اگے اگے سی سید دا سر جا رہا. شام والے سی ٹریا جدوں قافلہ اگے اگے سی سید دا سر جا رہا. اپنے پروار قیدین تکدا رہا. او دی راکھی اسیراں دے کم آ گئی. اپنے پریوار قیدین تکدا رہا. او دی راکھی
اسیران دے کم آ گئی گھل کے مقتل دے ول تو میں لختے جگر کیا زینب نے تیرا خدایا شکر گھل کے مقتل دے ول دو میں لختے جگر کیا زینب نے تیرا خدایا شکر میری محنت دا اج مینوں ملے ثمر میری اولاد ویران دے کم آ گئی میری محنت دا اج مینوں ملے ثمر میری اولاد ویران دے کم آ گئی اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات و باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ جمعۃ المبارک دی جمعۃ المبارک دی خطبات اندر آپ احباب واقع کربلا سماعت فرما رہے ہو اجدہ خطبہ جمعۃ المبارک حضرت سیدنا امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دے سلسلہ چھے شہید جدو شہید ہو جاوے او دی شہادت دے بعد او دی شہادت دے چرچے ہوں دے امام حسین رضی اللہ تعالی عنہ کو شہید نے کہ جنہ دی شہادت تو بہت پہلے آپ دی شہادت دا چرچا بام عروج تے پہنچ گیا حضرت امام علی مقام رضی اللہ تعالی عنہ چونکہ شہید اعظم بھی نے سید الشہداء بھی نے 15 صدیاں دے قریب گزر گئے 1400 سال گزر چکے امت مصطفیٰ آج بھی امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی بارگاہ اپنی ارمغان نیاز پیش کر رہی کربلا دے میدان دے اندر امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے ایک ایک کر کے اپنے سارے رفقا نو شہید کرایا امام حسین رضی اللہ تعالی عنہ اپنے سارے رفقا نو جدو شہید کرا لیا اپنے خیمے دے اندر تشریف لکے آئے تھے آپ نے دیکھا کہ ایک زین العابدین رضی اللہ تعالی عنہ تو سیوا کوئی بھی مرد خیمے چے نظری نہ آیا امام حسین رضی اللہ تعالی عنہ دا ہن ارادہ ہے کہ میں آپ جاواں آپ نے جدو تیاری شروع کی تھی ساری اہل بیت اطہار دیاں عورتاں رسول عربی صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں سرکار دا خون
امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی ازواج پاک آپ دیاں بیٹیاں امام علی مقام رضی اللہ تعالی عنہ نو تیاری کر دیاں ویکھ رہی ہیں. تو سکت غور کیتا ہوئے کہ باپ جدوں گھروں ٹر دے تے بیٹیاں اپنے باپ دے قریب ہو کے تے دیکھ دیاں میرے بابا تیار ہو رہے تے بچیاں پوچھ دیاں بابا کتھے چلے ہو, بابا جی کدوں آؤ گے. بیٹیاں جوان ہوں تے پوچھ دیاں بابا جان میں کیڑے کپڑے تیار کراں, تسی کتھے تشریف لے کے جا رہے ہو. یقیناً جدو امام حسین رضی اللہ تعالی عنہ بھی تیار ہوندے ہون گے, میرے امام دی بیٹی بھی دیکھ دی ہوئے گی, بلکہ کتب تاریخ دے اندر او مکالمہ بھی موجود ہے. امام حسین رضی اللہ تعالی عنہ جدو کربلا جاون واسطے تیار ہو رہے تھے, ننی جی سکینہ قریب آئیاں اپنے ٹوٹے پٹھے الفاظ نال اپنے بابا نو عرض کی تھی بابا تسی بھی موت دی تیاری پہ کر دے ہو. امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے ارشاد فرما کہ بیٹی جی دا سارا ہیلہ ہی ختم ہو جائے, جدے سارے ہیلے ختم ہو جامن, جدے ساری نسل تباہ ہو جائے اور جدے سامنے ساری کائنات اجڑ جاوے, انہیں موت دی تیاری ہی کرنی. سید سکینہ نے اس ویلے عرض کی تھی بابا منوں کے دے آسرے چھوڑ کے جا رہے ہو. امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے اس ویلے آسمان وال ویکھیا تے فرمایا میں اللہ دے سپرد کر کے جا رہا ہوں. امام حسین رضی اللہ تعالی عنہ دا جدوں اپنی تیاری دا ویلا آیا, آپ نے اپنے سر اقدس تے اپنے نانا جان دی دستار رکھی, جبہ پہنے حضرت امیر حمزہ دا, اپنی کمر چپٹکا بندیا حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ دا, تلوار پکڑی حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی ذوالفقار. وکھن والے حسین ایڈا سونا لگے, انج لگے جو میں شب اسرہ دا دولا میراج کرن چلے آئے, کیونکہ جدو اپنے نانا ورگی دستار بن کے اپنی امی دے حجرے جو مدینہ نکل دا سی نا, تو وکھن والے انج لگ دا سی جو میں مکہ دیاں پہاڑیاں جو آمینہ دا چان پہ چڑھ دا آئے. اج امام علی مقام رضی اللہ تعالی عنہ تیار ہو رہے, سارے تو پہلے آپ حضرت بی بی شہربانو رضی اللہ تعالی عنہ دے کول تشریف لگے آئے. آپ دے خیمے چاکے تھے, آپ نے ارشاد فرمایا شہربانو تو ایران دے بادشاہ دی بیٹی ہیں, تو ایران دی شہزادی ہیں, تو میرے نال زندگی چ بڑی وفا نبھائی, میرے بچیاں دی ماں ہیں, مگر آج میرے کل سوائے موت دے کچھ نہیں. میں تینوں اجازت دینا جے جانا چاہمیں تے اپنے ملک ایران بے شک واپس چلی جا, میں تیرے تے راضی ہوں, اور اگر چاہمیں تے مدینہ طیبہ اپنی اولاد نو لے کے چلی جا. میں قیامت دن رسول عربی صلی اللہ علیہ وسلم کو تیری تے تیری اولاد دی شفاعت بھی کراواں گا, اسی کٹھے جنت چ جاواں گے. حضرت بی بی شہربانو رضی اللہ تعالی عنہ بڑے نازاں دی پلی سن, شہزادی سن, ایران دے شہنشاہ دی بیٹی سن, پر اس ویلے جڑا حضرت بی بی شہربانو جواب دیتا اسلام دے متھے دا جومر بن گیا. عرض کر دیا اللہ جو پالا ساری زندگی تو ہاڑے نال وفا کی تھی, آخری ویلے جدا تے نہ کرو. اس ویلے بڑا پیارا جے جملہ بول کے کہنے لگیاں سونیا یہ کدے عورتاں دے جہاد فرض ہوندا تے تیرے تو پہلے سونیا سی اپنی عورتاں جانا قربان کر دیں دیا, اسا اپنے بچے کو ہاتھ دینے. امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے تسلیاں دیتیاں حضرت بی بی شہربانو رضی اللہ تعالی عنہ نے. امام حسین رضی اللہ تعالی عنہ نے اپنی بہن حضرت زینب نے پیار کیتا, سر تے ہاتھ رکھ کے فرمان لگے زینب اس ماں دی بیٹی ہیں جس ماں دے دروازے تے جبریل بھی
حیا دے نال کھڑا رہندا ہے۔ اے او دروازہ جتھے اللہ دے فرشتے بھی بغیر اجازت دم نہیں مار دے۔ فرمایا تو اس رسول اللہ دی بیٹی ہے جدہ فرشتے بھی حیا کر دے دے۔ خطبہ دے کے تے خواتین نے فرمایا کہ اسلام دے اندر عورت اذان نہیں پڑھ سکتی، عورت جماعت نہیں کرا سکتی، عورت خطبہ نہیں دے سکتی، تاکہ عورت دی آواز کسی غیر مرد کان چ نہ پہ جاوے۔ تو یہ اتنے نیک کم عورت نہیں کر سکتی، تو عورت دی آہو فغان، عورت دی آہو زاری، عورت دی رون دی آواز دی شریعت کی میں اجازت دے سکتی ہے؟ کہ میرے بعد رویا جنا اپنے سینے دے دو ہتھڑے نہ مارے آجے، سینے نہ پٹے آجے، کپڑے نہ پھاڑے آجے، آہو فغان نہ کرے آجے۔ آپ نے فرمایا کہ ساری زندگی وبشر الصابرین تے ان اللہ مع الصابرین دا ورد کر دیا رہے آجے۔ سیدہ زینب فرما لگیاں ویرا جیڑی ماں دا دودھ پی کے تو جوان ہوئے نا اسے ماں دا میں دودھ پیتا ہے۔ تو علی دا لالے تے میں بھی علی دی بیٹی ہوں، سونے آ تو شہید ہو جا تے شہادت خطبے تیرے ممبران تے پڑے جان گے، تے میں علی دی بیٹی بھی انج دے پردے کر جاواں گی جتھے تیری شہادت دے خطبے پڑے جان گے، نال زینب دے پردے دے بھی خطبے پڑے آ جان گے۔ لوگ آکھیا کرن میں گے ممبر تے بہ کے کہ حسین ورگا ویر کوئی نہیں تے زینب ورگی ہمشیر کوئی نہیں۔ ویرا تو حوصلے نہ لے جا، میں تیری زینب بہن تے نہ وعدہ کرنی ہاں کہ مدینہ تو کربلا تک تو حسین سے، ان کربلا تو مدینہ تک میں زینب حسین بن جاواں گی۔ حوصلے تے ہمت دا پہاڑ سیدہ زینب جنہ موقعہ تے عورتاں وین کر دیا نا، انہ موقعہ تے علی دی بیٹی سجدے پہ کر دی سی۔ سیدہ زینب رضی اللہ تعالی عنہ جنہوں ویران دا بھی غم تے پتران دے بھی غم تے پتیجیاں دے بھی غم، اور زینب جنہوں اتنے غم نے مگر وہ پھر بھی ویروں حوصلہ دے رہی۔ سیدہ زینب نے دیکھا کہ امام حسین دی آنکھاں چ نکے نکے اتھرو نے، دامن پکڑ کے کہنے لگی ویرا تو کیوں رویں؟ زینب نے اپنے پتر قربان کیتے، سونیا تو تے پتر دین تو بارے نے، میں تا پتر ویر تو بارے نے، پھر بھی تو رویں تے میں تے تینوں سویر دا روندہ نہیں ویکھا، تو پترہ دی لاش تے بھی نہیں رویا، ہن کیوں روئیں؟ سینے لگا کے فرمان لگے میں نانا جی یاد آئی ہے، نانا یاد آئی ہے۔ سیدہ فرما دیا ویرہ میں بھی دسنا کی یاد آئی ہے؟ امام علی مقام رو کے فرمان لگے جد میں راج نبی نو ہوئی، اے جد میں راج نبی نو ہوئی، جبریل براک لے آیا جد علی والے خیبر چلے، جبریل براک لے آیا جد علی والے خیبر چلے، نبی پاک نے آپ چڑھایا، اج کوئی نہیں باغا پکڑن والا، جدوں وار حسین دا آیا، پھر خیمیاں وچوں نکلی زینب، اس برقع منہ تے پایا، پکڑ رکاب گھوڑے دی آنکھیں لے چڑی امڑی دیا جایا، فرما دیا رو نا میں تیری بہن زینب تینوں ٹوراں گی،
جڑا میرے تے تہاڈے تو اگلا زمانہ سی نا، پوچھو کسے بزرگ کو لو، ویر جدو دولہ بن کے گھوڑیاں تے بیٹھ دے سن تے بہنہ اپنے ویران نو شگنا دے گانے بن دیاں سن. اس بہن دی عظمت تو قربان جاواں جنہیں ویر نو شہادت دے گانے بن کے ٹوریا. فرما دیا ویرہ تو حوصلے کر. بہن نے تھپکی دیتی تھی آکھیا ویرہ تو حوصلے نہ جاؤ. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جدو خیمے جو باہر آئے نا، نوجوانوں اس ویلے میرے امام نے عجیب جا منظر دیکھا. ایک شتر سوار آ رہے، تاریخ دیا کتابہ چ لکھیا کہ انہیں آ کے نہ تے لاشاں دا ڈھیر دیکھا نا، جدو ہر پاسے خون بکھریا، ٹکڑے انساناں دے. گھبرا کے تے امام حسین نو کہنے لگا کہ اتھے میرا دل گھبرا رہے تے منو جلدی جلدی دسو حسین کتھے وے. میرے امام نے انہوں فرمایا تو کیڑے حسین نو ملنا ہے؟ کہنے لگا او جڑا مدینے والا حسین ہے. اکھا چا اتھروان دی کتاب تے رو کے فرمان لگے کدے ہوندہ سی مدینے والا، ہوندہ قیامت تک کربلا والا حسین بن گیا ہے. انہیں اکھا جی میں حسین نو ملنا ہے. آپ نے فرمایا میرا ہی نام حسین ہے. وہ شتر زوار بول کے کہنے لگا تو حسین نہیں. امام علی مقام نے فرمایا میں ہی نبی دا پتر حسین. کہنے لگا میں تے 6 مہینے پہلے حسین مدینے ویکھے آس. او دی داڑھی دے ویکھے ایک وال بھی چٹا نہیں سی، تیری داڑھی جے کا وال بھی کالا نہیں. امام حسین نے انہوں پھڑ کے سینے نہ لگایا، فرمایا میں ہی حسین. انہوں ناؤ لگے علی اکبر دی لاش تے ٹورے گئی کہ پتر دی لاش والی اشارہ کر کے فرمان لگے. فرمایا 10 جیدہ انج دا پتر دنیا تو ٹر جاوے ہیں، اس باپ دے وال کالے کی میں رہ سکتے نہیں. انہیں حسین دے قدم پھڑ لائے. امام نے فرمایا 10 کون ہے کدھر آیا ہے؟ ہاتھ جوڑ کے کہنے لگا لجپالا میں مدینہ طیبہ دے قریب رہنا. آپ نے فرمایا 10 میرے نانے دے مدینہ بکیال. انہیں عرض کی تھی لجپالا میں مدینہ تیرا پیغام لگے آیا. فرمایا 10 کدھر آیا ہے؟ کہنے لگا میں مدینہ دے قریب ایک گاؤں چ رہنا. میرا 6 مہینے دا پتر بیمار ہویا، میں مدینہ دوائی لینا آیا تے مدینہ دیاں گلیاں چ میں شام ہو گئی. خیال آیا جاندی ہی وار نبی دے روضے تے سلام کر جاواں. میں نبی پاک دے روضے تے آیا، اندھیرا رات دا چھا گیا. میں ویکھیا ایک پردہ دار بچی ہے، انہیں نبی دی قبر نو کھلاوا مارے آئی تے رو کے پہ آخ دی آئی اے سب پردیسی وطنی آئے تمہیں اکبر مار مہارا وعدہ کر کے میرے بابل جایا میری لین نہ آیا سارا. کہنے لگا میں قریب جا کے پوچھا بچی تو کون ہے؟ کہنے لگی بے آنا والے آؤ بے میرے نیڑے نہ آیا میں سید زادی آؤ بے میں نبی دی دوتری آؤ بے میرے پردے دا خیال رکھنا. میں عرض کی دی سید آؤ میں تیرے نانے دا غلام اے سیدہ روندیاں کیوں؟ فرمان لگیاں تے میں پردیسیہ کی دساؤ کوئی لے آ جا کے میرے باپ دی خبریں جاؤ کوئی لے آ میرے باپ دی خبریں سغران مار گئی جے جدائی حسین دی. کہنے لگی میں حسین دی بیٹیاں آج 6 مہینے گزر گئے نے میرا ویر اکبر وعدہ کر کے گیا کہ میں آ کے لے جاواں گا. عرض کی تھی سیدہ گل کی ہے؟ فرمان لگیاں میرے بابا کربلا بل گئے نے جاؤ
کوئی جا کے میرے بابا نو بلا کے لے آؤ کہ آکھو بابا سغرا پہ یاد کر دی ہے عرض کی تھی سیدہ تیرے نانے دا غلام میرے لائق جڑی خدمت ہے اج میں کلمہ پڑھن دا حق ادا کرا سیدہ سغرا میرے امام دی بیٹی نے خط دیتا تے نال کے کپڑیاں دا تھیلا دیتا فرمان لگیاں میرا خط کربلا لے جاؤ میرے بابا تے میرے ویر اکبر نو خط دے آکھی بابا سغرا یاد کر دیئے اکبر ذرا جلدی آ جاؤ امام علی مقام روان لگی پہ او پردیسی نے عرض کی دی سیدہ دیا میں عرض کی دی سیدہ میں تیرے بابا نو پیغام دینا میرا 6 مہینے دا بچہ بیمار ہے دعا کری میرے بیٹے نے اللہ شفا دے میں 6 مہینے دی گل سن کے سغرا رویاں فرما دیا نے میرا ویر اصغر بھی 6 مہینے دا ہو گیا میں گاؤں اے میں کپڑے اصغر واسطے سیتے نہیں پر اپنے پتر لی لے جا آج میں کچھ نہیں دے سکتی پر قیامت نو نانے کو حوضے کو سر لے دے واگی اب میرے بابا نو میرا خط دے کے آؤ انہیں عرض کی دی لج پالا اے میں تیری بیٹی سغرا دا خط لکے آیا نوجوانوں کلیجہ پھٹ جاندہ امام علی مقام دے سینے جے پتران دا غم بھی ہے اپنیاں بہنہ دا غم بھی ہے اپنے ویران دا غم بھی ہے آج بیٹی دا غم بھی آگیا ہے میرے امام نے جدو خط کھولے آؤ تے خط دے لکھے بابا سغرا بڑا یاد کر دیجئے بابا نانی فرما دیاں نے حضرتیوں میں سلمان نانی فرما دیاں نے حسین مدینے واپس آ جاؤ نانا پہ بلان دینی سغرا نے لکھیا بابا اپنیاں پردیسان دیاں نہ لے جو نہیں کریدہ نیچے لکھیا بھوپی زینب ذرا جلدی آیا آجائے نیچے لکھے آئے نی سکینہ میں تینوں باجی دا خیال نہیں آدھا اب تے ویرہ میں چوس نہیں آئی نی تینوں کدے باجی سغرا دی یاد نہیں آئی جلدی کرے اکبر نو بیج دے نی میں بھی تو آٹے کھولے آ جاؤں تے نیچے لکھے اکبر ویرہ بے بینہ نالنج نہیں کریدہ تو تے مدینے اٹھل دیا وعدہ کی تاس کہ میں 6 مہینے بعد آگے لے جاؤں گا وڈید دے دیارے بھی گزر گئے نہیں بے ویرہ ساریاں بہنہ دے ویر مدینے آئے سن میرا ویر اکبر نہیں آیا اکبر ذرا جلدی ہی آ جاؤ تے نیچے لکھے مدینے ویروں نہیں آؤ تے میں رات ویروں نہیں آؤ تے نالے پکار دیا نے اکبر آیا تے نائے سے گرے آیا تے نائے آئی بین سکینہ تے باج پراما سنجا لگے دا کہ تیرا شہر مدینہ میرے امام نے خط پڑھ کے چوم کے سینے نہ لگایا سارے خیمے والے آنو سیدہ سغرا دا خط سنایا خط لے کے کربلا دے میدان دے اندر آئے علی اکبر دے سینے تے خط رکھے آؤ تے رو کے فرما دے نے اٹھ پردے سن بین دے ابیرہ تینوں بین پہ یاد کر دیا اکبر دی لاش تڑپ گئی فرمایا جا جان والے آؤ میری سغرا نو کہہ دے میں بابا کہہ دینے نہیں دیئے کسے نو مدینے نہ بلائیں سارے مدینے والے دی گود چاراؤں پہ کر دینی نوجوانوں سارے خیمیاں سغرا دا خط سن کے ایک کوہرام مچ گیا اے در اکبر اتے چل گئیاں اے ظلم دیاں شمشیراں اڈیاں چک چکے اور راواں بیٹھے کہ خط نہیں گلیا ویران
امام علی مقام رضی اللہ تعالی عنہ شتر سوار نے جدو بھیج کے فارغ ہوئے نا تے آپ نے دیکھا کہ آپ دے خیمے دے باہر ایک عجیب جی شکل دا نا ایک اور انسان کھڑا ہے جلال چاہ کے فرمان لگے تینوں نہیں پتا اندر خیمے وچ محمد دیاں پردہ دار دھیاں بیٹھیاں نے تو کون ہے میرے خیمے دے قریب کی کر رہے ہیں انہیں عرض کی تھی لجپال میں انسان نہیں میں جنات دا سردار ہوں میرا نام ہے زعفر سونیا تیرے نانے کو قرآن سن کے جن جنات نے کلمہ پڑھیا سی نا تے اللہ نے سورۃ الجن نازل فرمائی میں ان جنات دی اولاد چوہاں اس دور دے اندر میں جنات دا سردار ہوں فرمایا زعفر کدھر آئے ہیں زعفر نے عرض کی تھی حضور اج تو آڈے پتر پیاسے مردے وے کے نا تے جنات دیا بھی چیخہ نکل گئی تے میں جنات دا نمائندہ بن کے آیا حضور اگر اجازت دے وہ تو آڈے نانے دا صدقہ رب انہی طاقت دیتی ہے کہ میں او نہر فرات دے دوسرے کنارے جا کے اپنا کندہ پانی نو لگاواں تے سونیا پانی دا رخ تیرے خیمے والا موڑ دے ماں تیری سکینہ تے پانی پی لوے میرے امام نے پڑھ کے زعفر نو سینے لگایا فرمایا زعفر جدہ کلمہ پڑھ کے تو طاقتہ لئیاں نا او دے موڑیاں تے میں کھیڑ دا رہا فرمایا تو تے کندے دی گل کرنے نا میں اپنے خیمے دے باہر کھلو کے تے پانی نو اس طرح اشارہ انگلی دا کرانا اے پانی اپنی حداں توڑ کے میرے خیمے دے وچو گزر کے جاوے فرمایا میں کو کربلا بے اختیارات نہیں بیٹھا میں تے اج اپنے نا تو مرن والے نے جنت پہ تقسیم کرنا میں کو بے اختیارہ ہاں تے جنہیں عرض کی تھی لاج پالا طاقتاں انیاں تے پتر پیاسے ہی مروالے نہیں تے جاندہ جاندہ پھر نبی دی امت نو دس نہیں جاندہ سونیا پھر کربلا کی کرن آیا سے میرے امام نے فرمایا زعفر جب میں پانی پینا آیا کربلا وچ پانی پینا ہوندہ تے مدینے تھوڑا سی میں کو پانی پینتے نہیں آیا زعفر عرض کی تھی حضور پھر امت نو دسنا کی کرن آئے سو سینے لگا کے فرمان لگے جو کچھ ہوندے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی جو کچھ ہوندے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں روایا نہ رواں کل رے رسول پاک دی فرمایا میں تے نانے دی گل رکھنا آیا تے نانے دی گل کربلا رکھنا آیا ایک ایک کر کے خیمے اچھو سارے نو ملے امام زین العابدین ایک روایت چاہندہ ہے کہ 13 سال عمر ایک روایت چاہندہ میرے امام دے پتر دی 14 سال عمر سی اپنی اولادہ نہ پیار کرنے والے بخار دی شدت نہ جو 3 دن گزر گئے نے امام زین العابدین بار بار غشی دے دورے آ رہے بے ہوش ہو رہے چمڑے دا ایک پھٹیا پرانا بستر یہ دیتے امام زین العابدین لیٹے امام آکے نہ تے پتر دے اوپر لیٹ گئے سینے تے لیٹ کے فرمایا اٹھ بابے دیئے جانے آخری باری بابا دے سینے لگ جا بابا ٹور چلے نہیں کربلا دے راوی نے لکھا ہے کہ امام زین العابدین دی آنکھ کھلے تے اپنے لڑ کھڑان دے قدمہ دے نال خیمے دے دروازے بل ٹور پہ میرے امام نے دوڑ کے جا کے پتر نو جپھا ماریا تے بادویں چلے کے فرمایا بابا دیئے جانے کتھے چلے ہیں تے زین العابدین رو کے عرض کی تھی میں اتھے چلے ہیں جتھے میرا ویر اکبر ٹور گیا ہے میں چلے ہیں جتھے میرا چاچا باز گیا ہے بابا میں نہیں رہنا میں بھی کربلا جانا ہے میرے امام نے سینے لگا کے فرمایا نا زین العابدین پترا تیرے تو محمد دی نسل ٹرنی ہے پترا تیرے تو مصطفیٰ دی نسل ٹرنی ہے تے پترا تیری تے واری کوئی نہیں امام زین العابدین نے عرض کی تھی پاپا جی میں نہ آگیا کہ قیامت نو قاسم نے اپنے سینے دے پھٹ وکھا لینے علی اکبر نے اپنے زخم کھا لینے نے چچے عباس نے اپنے بازو کٹے وکھا لینے نے
کہ جس نے حلق دا تیر وکھا لینا ہے انہوں محمد نے اپنی زبانی لٹی وکھا لینی ہے عرض کی تھی بابا میں دادی نو کی وکھاواں گا سینے لگا کے فرمایا زین العابدین پترا جدوں تیراں دے نشان وکھان گئے تو پیراں دیاں زنجیراں دے نشان وکھا لیں فرمایا پترا میں ٹر چلیا جدوں میرا گھوڑا خالی آنا ہے سکینہ نے رونا ہے او بابا بابا کرے گی انہوں سینے لگا کے پیار کر لئی تیرا کربلا جائی سا پورا ہو جائے گا فرمایا پترا میں چلے آجا میرے سینے لگ جاؤ میرے کھلیوں سغات لے لئی جڑی میں نانے دی زبان چوس کے لئی ہے قیامت تک سارے ولیان ہے تیرے سینے کھلے علی دا فیض لینا ہی پتنو سینے لگا کے او فیض دیتا جڑا آج تک ولیان دے سینے چ لگایا رہے اپنے پتنو فرمایا لیٹ جاؤ امام زین العابدین کشید دورے آگئے میرے امام نکلن لگے تے خیمے دے دروازے چ پہنچے تے خیمے چ آواز آئی لجپالا تو اینو امی دی قسم جے اجے نہ جایا دے میرے امام خیمے دے اندر آئی دیکھا بی بی رباب دی گودی دے اندر میرے امام دی 7 سال دی بیٹی سکینہ بے ہوش ہے فرمایا میری سکینہ نو کی آیا ہے عرض کی دی لجپالا تو انو جاندے بیخ کے سکینہ بے ہوش ہو گئی انو جاندی واری ہوش کرایا ہو جائے سینے لگا کے فرمان لگے اٹھ بیٹی سکینہ جاندی واری بابا بیخ لے ساری زندگی بابا بابا کریں گی نی بیٹی بابا نظری نہیں ہونے سکینہ نو ہوش نہ آیا پر شمر دی آواز آئی حسین خیمے چھپا رہا میرے امام نے بیٹی نو زینب دی گوچ رکھے آؤ فرمایا زینب میں چلے آؤ میری سکینہ دا خیال رکھے آجے میری سکینہ نو رون نہ دے آجے ہوش آیا دیا کہ جے بابا سلام کہہ کے گئے نہیں میرے امام سواری دے آ کے بیٹھے سواری نو مہمیز لگائی سواری ٹر دی نہیں جڑے بلے دوسری مہمیز لگائی سواری ٹر دی نہیں جدو تیسری ایڑی ماری تے فرمان لگے میں نو پتا ہے سبے دلاشا چک چکے تھک گیا ہے پر میں وعدہ کرنا ہوں میرے بعد کوئی سوار نہیں آوے گا میرے امام نے اینا فرمایا وہ گھوڑا مڑ مڑ کے خیمے والوے خجائے میرے امام نے جدو خیمے والوے کھیا نوجوانوں سکینہ نو ہوش آگئے وہ نبی دی پردہ دار بیٹی اپنے پردے دی اندر کھڑی آئی تے نکی جی بچی نے اپنے حد خیمے چپار کٹینے تے روکے پہ آخ دیئے بابا اجے نہ جایا جے بابا سکینہ مر جائے گی روکے کاری وے گھوڑے آؤ تے اجے نہ جاؤیں تے میرا ویر اکبر گیا اجے نہیں آیا میرا ویر قاسم گیا اجے نہیں آیا میرا چچا عباس گیا نہیں آیا میرے بابا نو لے کے نہ جاؤیں نہ تے اجے رج کے بابا بیکھئی نہیں میرے امام سواری تو نیچے آئی سکینہ نو سینے نہ لگایا فرمایا نہیں سکینہ ندی انج نہیں کریدا سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے تے کہن لگی بابا پردیساں وچ لے آ کے تے دھیاں نال بھی انج نہیں کریدا کہن لگی بابا میں نہ چھڑ کے نہ جایا فرمایا سکینہ رونا نی بیٹی میں پانی لکھے آنا سکینہ جب ہمار لے آؤ کہن لگی بابا نہ جایا دے نہ پانی بغیر رہ سکنی نہ بابا بغیر نہیں رہ سکتی امام نے فرمایا بیٹی رونا کہن لگی بابا میں نو چھڑ کے نہ جایا دے نہ ابو کنو اکھیا کراگی نہ مدینے کی دے نال جاواگی نہ کی دے سینے دے سویا کراگی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو لئی کہن لگی بابا
دساؤں گے فرمایا نی سکینہ اے مدینے دیاں گلان ہیں نی کربلا دے قانون بدل گئے نے انہوں تو یمین نال سایاں کریں گی اصغر قیامت تک میرے نال سوئیں گا عرض کر دیے بابا اے جاندی وارد سے آجے یتیم کنوں ہے آخ دینے فرمایا سکینہ کیوں کچھ نہیں ہے کہنے لگی بابا خیمے جو سارے پہ آخ دینے سکینہ یتیم ہو چلیے فرمایا نہیں سکینہ نجی دا باپ مر جائے او بچہ یتیم ہو گئی سکینہ جب ہمارے آؤ کہنے لگی بابا میں نے یتیم نہ کرے آجے جڑے بچے یتیم ہو جاندے نے او تے نگراں جو بے کے روندے نے جنہ دیاں دے باپ مر جان او تے دیواراں نہ لگی کے روندیاں نے کہنے لگی بابا جنہ دیاں دے باپ مر جان او تے ویرانوں ملنے ہوندیاں نے میں کتے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں میرے امام نے فرمایا زینب ذرا باہر آؤ سکینہ نو خیمے چ لے جاؤ کدھر آسمان پھٹ کے زمین تے نہ گر جائے سیدہ زینب کھچ کے سینے نلی اتارے آؤ سکینہ رو کے کہن لگی پھوپھی اماں ٹھہر جا دو گڑیاں بابا ویکھ لین دے تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا کہن لگی شالا مرننا اے ویر کسے دے کہ نہ ہون نمانیاں بینا کس بین دا ویر نہ کوئی اس کی دنیا کو لینا نوجوانوں ایک باری تصور تے کرو اے تسی سویرے کماں تے جاندے ہو نا تے بچے لتاں نو چمٹدے نے تے روندے نے تے ساڈے بچے نوں پتہ ہوندا شام ویلے بابا آ جانا او سکینہ کیویں روئی ہوے گی جنوں پتہ بابا ٹر گئے تے ہونا کوئی نہیں او کیویں روئی ہوے امام علی مقام دی ایڈی لاڈلی بیٹی سی کہ آپ نے عربی دا ایک شعر لکھیا اس شعر وچ امام علی مقام نے فرمایا سی کہ جڑے ویڑے وچ رباب تے سکینہ نظر ہی نہ جاوے اس ویڑے وچ آمد حسین دا دل نہیں کردا ایڈی لاڈلی بیٹی سی میں اکثر مثال دینا پتر بھی پیو نال پیار کردے نے پر جڑا پیار بیٹیاں کردیاں نا باپ نال او پتراں دے نصیباں چ نہیں ہے ادھی رات ویلی باپ گھر آوے تے پتر ستے ہوندے تے تیاں جاگ دیاں ہوندیاں باپ دے دروازے کھول دیے اج بھی کوئی بھائی اپنی بہن نو جھڑک مارے نا تے باپ وڈیرا پنجاب وچ تڑپ جاندا او کہندا ہے خبردار میری بیٹی نو کوئی چڑک نہ مارے تہاڈا کچھ نہیں کھاندی اے دا پیو جو جوندا ہے سوچو اس ویلے تیاں دے پیواں دی ذات تے مان کتنے وددے ہون گے تیاں دے مان ہی باپ ہوندے نے اے اپنی بھابیاں تو ڈردے اپنے ویراں تو کچھ نہیں منگدیاں اے بڈھے باپ تو منگ لیندیاں نے کیونکہ انہاں نوں پتہ ہوندا کہ ویر انکار کر لیندے نے باپ تیاں نوں نہ نہیں کردے سیدہ سکینہ نوں پتہ سی میرے سارے ویر بھی ٹر گئے ہن بابا بھی ٹر گیا اپنی بیٹیاں نال پیار کرنے والے 7 سال دی بچی ہوے تے پردیس وچ بیٹھی ہوے لاڈاں دی پلی تے جھیٹ ہاڑ دی تپ ہوے تے تپ دی ریت ہوے 3 دن دی پیاس ہوے تے اونے اپنے ویراں دے ٹکڑے ہوندے ویکھے ہون تے ہن بابا بھی جا رہے پتہ نہیں سکینہ دے دل تے کی بیتی ہوے گی بس میں اینا کربلا دیا کتابہ چو پڑھے کہ میرے امام دا سر جدو یزید دے دربار چو پہنچے اسی نا اس ویلے یزید نے شمر تو پوچھے اسی کہ تینو حسین تے کدھر کربلا چا ترس نہیں آیا تے شمر کہنے لگا ترس کیویں آؤندا میں ہویا جو شمر مگر شمر کہنے لگا ہاں ایک موقع کربلا چ آیا مینوں حسین تے ترس آیا تے یزید نے پوچھا کیڑا ویلا تے کہنے لگا جدو آخری ویلے حسین خیمے چو نکلیا نا
تے میں ویکھیا کہ چھوٹی جی بچی نے حسین دیاں لتاں نو جفا ماریا سی تے بچی رو کے کہندی سی بابا جے تسی ٹر گئے تے سکینہ مر جائے گی. کربلا دی تاریخ دی کتب چ پڑھیا امام علی مقام نے آخری گل زین سکینہ نو اے فرمائی سی. فرمایا بیٹی سکینہ کدے ٹھنڈا پانی پیا کریں تے بابے نو یاد کریا کریں. کدے زندگی چ ٹھنڈا پانی پیویں تے بابا نو یاد کری. امام علی مقام اپنی بیٹی سکینہ نو چھڑ کے جدو کربلا دے میدان چائے اس طرح دا مقابلہ شیر خدا دے پتر نے کیتا کہ جیڑا بھی سامنے آؤں دا ایک وار کر دینے تے دو ٹکڑے ہی کر دینے. پیاس ہوئے اتنے غم بھی ہون تے اس قدر جرت. عبداللہ بن عمار یزید دا فوجی کہندا میں انہیں غم سینے چ رکھ کے کسے بندے نو ایڈی جرت نہ لڑدا زندگی چ نہیں ویکھیا. کہندا جدھر حسین جاندے سن یزیدیاں دیا فوجاں دیا دوڑاں ہی لگ جاندیاں سن. جدو امام علی مقام نہر فرات دے کنارے تک پہنچ گئے نا تے ابن سعد نے آکھیا کہ حسین نو پانی نہ پین دے آجے. انہیں پانی پیتا تے اج یزیدی گھر کوئی نہیں جاوے گا. ایک ظالم انہیں دور تو حضرت امام علی مقام نو نیزہ ماریا. وہ نیزہ آکے تے میرے امام دے دل دے مقام تے لگیا تے پار گزر گیا. ایک ظالم نے آپ دے چہرے تے تیر ماریا. امام حسین دیاں اکھا کے جدو اندھیرا چھایا نا تے آپ اپنے گھوڑے تو جدو زمین وال تشریف لے عمل لگے تے میں کتابہ پڑھیا ایڈا وفادار گھوڑا سی زمین تے بیٹھ گیا کہ میرے سوار نو ڈگ دیا کدھر سٹ نہ لگ جاوے. سوار نو سٹ نہ لگے گھوڑا بیٹھا. میرے امام علی مقام دا جدو سارا جسم مبارک تیرہ نہ چھلنی تے شمر سینے تے آکے بیٹھ گیا. کہنے لگا کوئی حسین دا سر نہ اتارے میں اتاراں گا. اس ظالم نے جدو خنجر رکھا نا میرے امام دی گردن ہوتے امام نے فرمایا ٹھہر ظالمہ ایک بار ذرا اپنے سینے تو کپڑا ہٹا. انہیں کپڑا ہٹایا تے میرے امام مسکرائے. کہنے لگا حسین ایک کیڑا موقع مسکران دا. فرمایا یقین اگے بھی بڑا سی پر ہون مزید پختہ ہو گیا میرا نانا واقعی سچا نبی ہے. پوچھا دا کیوں؟ فرمایا نانا جان نے فرمایا سی کہ میں وکھیا ایک چتکبر رنگ دا کتا دو رنگا کتا میری آل دے خون وچ منہ پیا مار دے. فرمایا میں تیرے سینے تو کپڑا ہٹا کے اس واسطے وکھیا کہ میں وکھیا تیرے سینے اتے داغ نے سفید تے کالے داغ نے جنہوں برس دی بیماری ہے جنہوں اسی پنجابی چ پھل بہری کہنے ہیں پھل بہری دی بیماری ہے. تیرے جسم تے دو طرح دے داغ نے. نانا واقعی سچا نبی ہے. فرمایا سی دو رنگ دا کتا میری آل دے خون وچ منہ پیا مار دے. نوجوانوں ظالم نے خنجر چلایا تے امام علی مقام دا سر اقدستان تو جدا کر دیتا. اس ویلے کی بیتی سیدہ سکینہ تے زینب تے آخری ویلے راوی لکھدا کہ میرے امام دا سر سجدے دی حالت وچ سی. آپ نے سر جھکا کے سبحان ربی الاعلی پڑھیا. بڑے بڑے نمازی آئے اسی جمعہ دی نماز پڑھنا آیا اسا گھر چلے جانا ہے. عصر پڑھ کے گھر چلے جانا ہے. مغرب پڑھنا آنا ہے گھر چلے جانا ہے. عشاء پڑھنا آنا ہے گھر چلے جانا ہے. خور تقدیر دا اے فیصلہ سی کوئی انجدہ بھی نمازی ہوئے جڑا آوے پر گھر نہ جاوے. او اج بھی نماز دے وچے قیامت نو کوئی شہید کسے حالت کوئی کسے حالت کوئی کسے حالت اٹھے گا. میرے نبی فرمایا ہر شہید اس حالت اٹھے گا جس حالت شہید ہویا. میرا حسین ادو بھی سجدے چ سی تے قیامت نو بھی سجدے چ اٹھے گا. پتہ لگا حسین اج بھی سجدے ویچے کیونکہ او دی حالت ہی سجدہ سی. میرے امام نے یہ بھی سبق دیتا کہ میرے نانے دیو غلاموں اصل حسینی اوے جڑا سجدہ کرے. یزید پکا بے نمازی سی تے حسین مسجد نبی دا نمازی سی. پتہ لگا جڑا بے نماز ہوئے او یزیدی کردار ادا کر رہے جڑا نمازی ہوئے او حسینی کردار ادا کر رہے. یزید ظالم سی او لوگاں دے مال لٹ کے کھا رہا سی. آج بھی جڑا کسے تے ظلم کرے پتہ لگیا کہ او یزیدی کردار ادا کر رہا خواہ نارے حسین دے مارے او دا حسین نہ رشتہ نہیں. اصل حسینی او جڑا نماز پڑھے. اصل حسینی او جڑا دودھ وچ ملاوٹ پانی دی نہ کرے. اصل حسینی او جڑا گھٹ نہ تولے. اصل حسینی او جڑا سود نہ کھاوے. اصل حسینی او جڑا اپنی زکاة دا خیال رکھے. اصل حسینی او جڑا مصطفیٰ دے دین دی آبیاری واسطے کوششاں کرے. اور اگر وہ دے جسم دے اندر کردار تے یزیدی ہوئے
تے نعرے صرف حسین دے مارے میرے حسین نے دسیا دا حسین نال کوئی رشتہ نہیں اصل حسینی بنو کربلا دا ای پیغام ہے اصل حسینی بنو اللہ سانو امام حسین دے ذکر سن کے تے آپ دے کردار حسینی نو پناہوں دی توفیق بھی عطا فرمائے اگلے جمعۃ المبارک میں اتھو ہی سلسلے دا آغاز کراں گا تے ایک قافلہ جڑا مدینہ تو کربلا گیا سی اس قافلے نو میں کربلا تو مدینہ تک لے کے آواں گا اللہ تعالی حاضری قبول فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین